السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام کا جواب تو دیو، سارے سلام کا جواب نہیں دیتا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ۔ او بیٹا، او بچے، اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وانت علی کل شیء قدیر۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ حضرات ذی وقار، نہایت زیادہ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں، پردے اندر بیٹھنے والی روحانی اسلامی ماؤں، بہنوں اور بیٹیوں، نہایت زیادہ مبارک وقت قبولیت دی کڑی ہے۔ فرشتیاں دی آمد نہایت زیادہ اللہ تبارک و تعالی دا محبوب ترین وقت ہے۔ بچیاں نے اللہ پاک دے قرآن دی تکمیل کی ہے، اس سلسلے دے اندر اج اس پروگرام دا انعقاد کیتا گیا۔ میرے تو قبل شیخ الحدیث استاد العلماء حضرت مولانا محمد مالک بھنڈر صاحب نہایت زیادہ علمی خطاب فرما چکے ہیں، اور انہوں کو بعد مناظر اسلام خطیب پاکستان حضرت مولانا عبداللہ نثار صاحب بھی تواڈے سامنے کتاب و سنت دیاں باتاں بیان کر چکے ہیں۔ اللہ پاک کے حضور دعا کر لو، کیونکہ فرشتے بیٹھے نے، قبولیت دا وقت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جدوں دین دی مجلس ہوندی ہے، اس مجلس دے اندر اللہ دے فرشتے تشریف فرما ہوندے نے۔ تواڈے چوں ہر بچہ، ہر میری ماں، ہر میری بیٹی، ہر میرا بزرگ، ہر میرا نوجوان، ہر ایک دے نال اس وقت اللہ دے فرشتے بیٹھے نے۔ اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دے گھر ہوندا ہے وہ اللہ دا مہمان بن جاندا ہے۔ اسی سارے اس وقت اللہ دے مہمان ہاں، فرشتے ساڈے نال بیٹھے نے، اسی سارے اللہ دے مہمان ہاں۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا من خرج من بیتہ الی المسجد ان یتعلم او یعلم فہو کاجر الحاج المعتمر۔ آپ نے فرمایا جڑا بندہ اللہ دے گھر اندر آ جاندا ہے، دین دی بات سکھن واسطے آیا یا سکھان واسطے آیا، جڑا بندہ اللہ دے گھر آیا ہے دین دی بات سکھن واسطے یا سکھان واسطے، دین دی بات سکھن والے، دین دی بات سکھان والے سکھ کے سکھا کے ہجے مسجد چوں باہر نہیں جاندے،
اللہ گھر پہنچن تو پہلے ہی دین دی بات سکھن والے نو سکھان والے نو پورے ایک حج تے عمرے دا اللہ پاک ثواب ادا فرما دے۔ جنی توجہ نہ بہو گے یقیناً پوری کائنات دے لوگاں دی گل غلط ہو سکتی ہے، لیکن نبی پاک دی بات غلط ہو سکتی انشاءاللہ تعالی۔ توجہ نہ بیٹھن دی وجہ تو اللہ پاک نے ساڈے گھر جان تو پہلے ہی اللہ نے پورے حج عمرے دا ثواب عطا کر دینا ہے۔ اللہ ساڈے نصیب اندر فرمائے اور اسی سارے اللہ دے مہمان بنے ہاں۔ مل کے بولو کدے مہمان ہاں؟ کسے ڈیرے دار دے نہیں، کسے چودھری دے نہیں، کسے بڑے دے نہیں، کسے چھوٹے دے نہیں، کسے ایم پی ایم این اے دے نہیں، مل کے بولو کدے مہمان ہاں؟ اور اسی اللہ دے فرشتیاں دے نال بیٹھے ہیں۔ کڈی عزت والی بات ہے، اللہ دا گھر ہے، فرشتیاں ساڈے نال بیٹھے نے، اسی اللہ دے مہمان ہاں۔ اے دے نالوں وڈے شرف والی بات، عزت والی بات اور کوئی نہیں ہو سکتی۔ میرے گھر اندر مہمان آئے، تواڈے گھر اندر آئے، خدمت کردے ہو، اسی اللہ بڑے گناہگار تیرے مہمان بڑے ہاں، بڑے پاپی ہاں، بڑے گناہگار ہاں، بڑے بڑے گناہ کیتے نے، بڑے بڑے جرم کیتے نے۔ دنیا دا کوئی گناہ اللہ وہ ساڈے اندر نہیں، اللہ ہر گناہ اسی کیتا ہے، پر مالکا تیرے گھر اندر تیری رحمت بخشش دی امید لے کے آئے ہاں۔ اللہ پاک ساڈی ایسی مہمان نوازی کر دے، اللہ پاک ایسی مہمان نوازی کر دے کہ یا اللہ زندگی بھر دے سارے گناہ معاف فرما دے۔ اللہ پاک کو ہمیں ہولی آمین آندے نے تاکہ اللہ ساڈی ایسی مہمان نوازی کر دے جنہیں چٹی چادر مشین چپائیے دھون والی وجہ تے چٹی چادر محل تو صاف ہوندی ہے، اللہ انج چٹی چادر کی طرح ساڈے نام اعمال نو ساڈے گناہوں تو صاف کر دے۔ حضرات دی وقار نہایت زیادہ توجہ محل کرنا، بس 20-25 منٹ میں تہاڈے سامنے گل کرنی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت تے تسی بڑے خوبصورت دو خطاب سنے نے، لیکن ایک گل صرف میں تہاڈے نال کر کے اجازت چاہنا۔ ویکھو یار تسی کڈے خوش ہون ڈے ہو کہ میں اللہ دے دین دا مسافر تہاڈے کول آیا، تہاڈے واسطے دعا کرن ڈیا، ماواں واسطے دعا کرن ڈیا، دھیاں لئی دعا کرن ڈیا، بزرگاں لئی دعا کرن ڈیا، بچیاں لئی دعا کرن ڈیا، نوجواناں لئی دعا کرن ڈیا، تے تسی میرے سامنے بیٹھ کے کنے خوش ہون ڈے ہو کہ قاری صاحب ساڈے واسطے دعا کرن ڈے نے۔ میریاں بیٹیاں میریاں ماواں بھੈਣਾਂ کڈیاں خوش ہون ڈیاں نے۔ یار ویکھو کسے دے حق وچ میں دعا کرنا، کسے دے حق وچ تسی دعا کردے ہو، کسے دے حق دے اندر مولانا عبداللہ نثار صاحب دعا کردے نے، کسے دے حق دے اندر حضرت مولانا اسماعیل مجاہد صاحب دعا کردے نے، کسے دے حق اندر قاری صاحب دعا کردے نے۔ کڈے اسی خوش ہوندے ہاں تے ساڈی خوشی دی انتہا اس تو زیادہ کی ہوئے گی جے میرا تہاڈا نام لے کے بیت اللہ دا امام دعا کر دین، مسجد نبی دا امام دعا کر دین، اسی اور خوش ہو جاواں گے یار میرا نام لے کے کعبۃ اللہ دے امام نے دعا کیتی ہے، میرا نام لے کے مسجد نبی دے امام نے دعا کیتی ہے۔ دنیا تو کوئی عالم کسی دا نام لے کے دعا کرے، جہاں نام لے کے دعا کرتے ہو بڑا خوش ہوتا ہے، لیکن کڈی عزت والی گل ہے کہ نبی کل کائنات جناب محمد دنیا کائنات دے اندر چند لوگ ایسے نے کہ جنہ واسطے دعا کی تے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا کی۔ مینوں اے دسو امام کعبہ دعا کرن، امام مسجد نبی دعا کرن، کڈی عزت والی گل ہے۔ کائنات دے اندر اس تو شان والا بندہ کوئی نہیں ہو سکتا جہدے واسطے ہاتھ چک کے دعا کی تے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا کی ہے۔ مینوں اے دسو چاچا جی اس بندے نالوں وڈا خوش نصیب کیڑا ہو سکتا ہے جنہوں نبی پاک دی دعا لب جائے، پوری کائنات دے پیغمبر دی دعا لب جائے، پوری کائنات دے امام دی دعا لب جائے۔ صحابہ بڑے بڑے لمبے سفر کر کے نبی پاک اور مسجد نبی اندر ہوندے، اللہ دے پیغمبر دعا کرو۔ بڑے بڑے لوگ بڑیاں بڑیاں بیماریاں لے کے نبی پاک ہوندے، اللہ دے پیغمبر دعا کرو اللہ شفا عطا کر دے۔ بڑے بڑے بے اولاد ہوندے، دھیاں دا دکھ لے کے آندے، پتاں دا دکھ لے کے آندے، کاروبار دے غم لے کے نبی پاک کول آندے۔ اللہ دے پیغمبر ساڈے اندر دعا کرو، نبی علیہ السلام بیماراں واسطے دعا کر دے، اللہ شفا عطا کر دیندا، بے اولاداں واسطے دعا کر دے، رب اولاد عطا کر دیندا، مقروضاں واسطے دعا کر دے، اللہ کر دے تو رہائی عطا کر دیندا۔ نبی علیہ السلام دعا کر دے جدے حق اندر جو ہاتھ چک کے نبی پاک دعا کر دے، اللہ پاک نبی پاک کی دعا کو قبول فرما لیتا۔
تو میرا بھی دل کردا مینوں نبی پاک دی دعا لبے، تہاڈا بھی دل کردا نا، اینا سارے دا دل کردا سانوں نبی پاک دی دعا لبے۔ تسی کہندے ہو کیویں ہو سکدا ہے؟ نبی پاک دنیا تو ٹر گیا نے، آپ دا روضہ مبارک مدینے پاک اندر ہے، آپ دی روح اللہ دی جنت دے اندر ہے، یہ کیویں ہو سکتا ہے سانوں نبی پاک دی دعا لب جائے؟ مرالی والے دے باسیو، نبی پاک نے میری بڑی فکر کیتی ہے، نبی پاک نے تہاڈی بڑی فکر کیتی ہے، اپنی امت دی نبی پاک نے بڑی فکر کیتی ہے۔ نبی علیہ السلام دی اج بھی دعا لب سکتی ہے عورتاں نو، اج بھی دعا لب سکتی ہے بزرگاں نو، اج بھی دعا لب سکتی ہے نوجواناں نو، اج بھی دعا لب سکتی ہے مسلمان مرد عورتاں نو۔ نبی پاک علیہ السلام نے مدینے کے اندر صحابہ دے سامنے بہ کے چند ایسے اعمال بیان کر چھڑے، چند ایسیاں نیکیاں بیان کر چھڑیاں۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ، میری امت دے لوگو، جڑا مسلمان اے عمل کر لوے گا، آ نیکیاں کر لوے گا، میرے صحابہ جس بندے وچ آ نیکیاں آ گئیاں انہوں میں محمد دیاں دعاواں مل جان گیا صلی اللہ علیہ وسلم۔ آؤ میں تواڈے سامنے 4-5 ایسے عمل مختصر وقت چ بیان کر دینا، جیڑا مسلمان، جیڑی مسلمان بیٹی، جیڑا مسلمان مرد، جیڑا مسلمان اے 4-5 عمل کرے گا، او پاویں مرالی والے دیاں گلیاں میں ٹرے، پاویں اپنے گھر اندر نیک عمال کرے، پاویں مسجد جا کے نیک عمال کرے، ان نیک عمال کرن دی برکت نہ انہوں اللہ پاک پوری کائنات دے پیغمبر دیاں دعاواں دا حقدار بنا دے گا، انہوں نبی پاک دی دعا لب جائے گی۔ لوگی آندے نے پتر بڑا خوش نصیب ہے، کیوں؟ اینو ماں دی دعا ملی ہے۔ لوگی آندے نے شاگرد بڑا خوش نصیب ہے، کیوں؟ اینو استاد دی دعا ملی ہے۔ لوگی آکھن گے بچہ بڑا خوش نصیب ہے، کیوں؟ اینو باپ دی دعا ملی ہے۔ یار ماں دی دعا ملے بڑی عزت والی گل ہے، باپ دی دعا ملے بڑی عزت والی گل ہے، استاد دی دعا ملے بڑی شان والی گل ہے، پر اس بندے لو بڑا عزت والا کوئی نہیں ہو سکتا جدے واسطے حد جو کے دعا کر لیتی ہے تے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا کر دیتی ہے۔ آؤ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں اے میرے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد، سارے نے درود پڑھ دے جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا خود من اموالہم صدقتا تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ پاک نے قرآن پاک اندر فرمایا اے میرے حبیب پیغمبر علیہ السلام تسی اپنے امتیاں دے حق اندر دعاواں کریا کرو۔ اللہ ساڈے نبی پاک نو کہہ رہے ہیں اے میرے پیغمبر تسی اپنے امتیاں واسطے دعاواں کریا کرو، اے میرے پیغمبر تسی اپنی امتیاں واسطے دعا کر دے ہو تے میں بیماراں نو شفا عطا کر دینا، تسی اپنی امتیاں واسطے دعا کر دے ہو تے میں اللہ مکروہاں دے کردے دور کر دینا، تسی اپنے امتیاں دے حق اندر دعا کر دے ہو تے میں تواڈے امتیاں دیاں تھیاں نو خوشیاں عطا کر دینا، انہاں دے نصیب چنگے کر دینا۔ اے میرے پیغمبر تسی اپنے امتیاں واسطے دعاواں کر دے ہو تے میں انہاں دے دکھ دور کر دینا، میں انہاں دیاں پریشانیاں دور کر دینا۔ اس لیے اللہ پاک نبی پاک نو کہہ رہے ہیں میرے پیغمبر تسی اپنے امتیاں دے حق اندر دعا کرو، ان صلاتک سکن لہم، جیڑی بھی ہے میرے پیغمبر اللہ فرماتے نے تسی اپنے امتیاں دے حق اندر دعا کرو گے، دعا والے ہاتھ تسی اٹھاؤ گے، جویں جویں اللہ نو کہندے جاؤ گے تہاڈا اللہ وہی کردا جائے گا۔ سب تو پہلا عمل میں تواڈے سامنے بیان کرنا، مرالی والے دے باسیو نوجوانوں دھیان کریا جے، میرے بزرگوں سر چکو تے دھیان کریا جے، میرے غور کرنا، میں تواڈے سامنے سلسلہ دی سیاح تو نبی پاک علیہ السلام نے ایک حدیث پڑھنا، آپ علیہ السلام نے فرمایا ہے رحم اللہ رجلا من صلی قبل العصر اربعا،
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ میں تیرا نبی دعا کرنا اللہ دے نبی تسی کدے واسطے دعا کر دیو کدے نصیب جاگ پے کدے بھاگ جاگ پے کدے واسطے تسی دعا کر دیو نبی پاک نے فرمایا من صلی رکعتن قبل المغرب آپ نے فرمایا من صلی اربع رکعات قبل العصر فرمایا جیڑا بندہ عصر دی جماعت گھڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے عصر دی نماز گھڑی ہون تو پہلے 4 رکعتاں ادا کردا ہے 2 کر کے پڑھدا یا 4 اکٹھیاں کر کے پڑھدا ہے مدینے آواز ہوندی ہے نبی کل کائنات نے فرمایا ہے جن نے عصر دی جماعت کھڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھ لیاں نے نبی پاک نے فرمایا اللہ میں تیرا نبی دعا کرنا اس میرے امتی تے آسمان تو اپنی رحمتاں نازل کر دے سبحان اللہ اس بندے نو نبی پاک نے فرمایا اللہ دے تے رحمت کر دے جیڑا بندہ عصر دی جماعت گھڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے نبی پاک نے عصر دی جماعت گھڑی ہون تو پہلے 4 رکعتاں پڑھنے والے واسطے رحمت دی دعا کیتی ہے اللہ اس میرے امتی نو رحمت دا حقدار بنا دے اس میرے امتی تے اپنی رحمت فرما دے حضرات دی وقار نبی پاک نے عصر تو پہلے 4 رکعتاں پڑھن دا کیوں آکھیا ہے کیونکہ جیڑا عصر تو پہلے دا ٹائم ہے نماز عصر دا وقت ہے کاروبار دی مصروفیت دا وقت ہے اللہ نے قرآن کیا گیا ہے حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین اللہ پاک نے فرمایا فجر دی نماز بھی پڑھو زور دی نماز بھی پڑھو مغرب دی نماز بھی پڑھو عشاء دی نماز بھی پڑھو لیکن 4 نمازاں دے درمیان جڑی عصر دی نماز نے فرمایا خصوصی طور تے اودا خیال کرنا ہے آپ نے فرمایا جدی عصر دی نماز ضائع ہو گئی اودے اعمال برباد ہو گیا ہے جدی عصر دی نماز برباد ہو گئی اودا گھر بھی برباد ہو گیا اودا کنبہ بھی برباد ہو گیا اودا قبیلہ بھی برباد ہو گیا جویں عصر دی نماز نو جان بوجھ کے جھڑ دیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا عصر دی نماز تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے اللہ میں تیرا نبی دے واسطے دعا کرنا اس میرے امتی دے آسمان تو اپنی رحمتاں نازل کر دے سبحان اللہ ہن نبی پاک علیہ السلام رحم دی دعا کرنے او یار مینوں اے دسو مرالی والے دے بزرگوں میرے بزرگوں نوجوانوں او جس بندے تے رب دی رحمت ہو جائے اونوں کسے شے دی تھوڑ رہندی مل کے نہیں بول دے کہ شے دی تھوڑ رہندی او اسی پل پل تے رب دی رحمت دے محتاج ہاں پل پل تے رب دی رحمت دے مانگت ہاں پل پل تے رب دی رحمت دے سوالی ہاں پل پل تے رب دی رحمت دے پکاری ہاں یہی وجہ حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک حضرت عیسیٰ تو لے کے حضرت ابراہیم علیہ السلام تک اور حضرت ابراہیم علیہ السلام تو لے کے نبی کل کائنات تک جن نبی دنیا تے آئے نے سب نبیاں نے اللہ کو منگی ہے تے اللہ دی رحمت ہی منگی دعا کرو اللہ سارے بھی اپنی رحمت فرما دے نبی پاک نے فرمایا میں دعا کرنا اللہ دے اپنی رحمت کر دے جس بندے دے رب دی رحمت ہو گئی اللہ پھر انہوں لوڑا تھوڑا نہیں جے رہن دیندا اللہ دیاں سب ضرورتاں پوریاں کر دیندا ہے اللہ دیاں سب تنگیاں دور کر دیندا ہے اللہ دیاں سب غربتاں دور فرما دیندا ہے اللہ دے سارے مسئلے حل کر دیندا ہے جس بندے تے رب دی رحمت ہو گئی اللہ پاک دے تے اپنے کرم مسولے فرما دیندہ ہے میں سب تو پہلا عمل توجہ میرے حال کرنا میرے بڑے سنجیدہ بزرگ بیٹھے ہو بڑے سنجیدہ نوجوان بیٹھے ہو دھیان میرے حال کرے آجے نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اللہ میں تیرے نبی دعا کرنا میں دجا عمل اختصار نہ تو اڑنا گل کرنی چاہنا میں دجا عمل بیان کرنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا رحم اللہ رجلا قال خیرا پھر نبی پاک نے فرمایا رحم اللہ عمران اللہ میں تیرے نبی دعا کرنا اس امتی دے واسطے جیڑا میرا امتی رات نو لوگ ستے ہوندے نے آپ بھی اٹھ جاندا ہے اٹھ کے 2 رکعتاں پڑھدا ہے 4 رکعتاں پڑھدا ہے 6 رکعتاں پڑھدا ہے قرآن دی تلاوت کردا ہے 8 رکعتاں پڑھدا ہے 10 رکعتاں پڑھدا ہے خامد آپ بھی رات دے پچھلے پیر کھڑا ہو جاندا ہے اپنی بیوی نو بھی کھڑا کر لیندا ہے
بیوی نو بھی بیدار کر لیندا ہے، میاں بھی اللہ اللہ پیا کردا ہے، بیوی بھی اللہ اللہ کرن رہی ہے، خامد نے بھی مصلا پایا تے اللہ اللہ کرن رہا ہے، بیوی نے مصلا پایا تو بھی اللہ اللہ کرن رہی ہے۔ نبی پاک فرماندے نے اے اللہ جیڑا خامد رات نو بستر نو چھڈ کے مصلے تے آ گیا ہے، جیڑی عورت رات نو بستر چھڈ کے مصلے تے آ گئی ہے، اللہ میں تیرے نبی دعا کرنا ایسے خامد دا بستر چھڈ کے مصلے تے آنا مینوں بڑا چنگا لگا ہے، ایسی عورت دا بستر چھڈ کے رات نو مصلے تے آ کے نفل پڑھنا قرآن پڑھنا، نبی پاک فرماندے نے اللہ مجھے بڑا چنگا لگا ہے، اللہ میں تیرے نبی دعا کرنا جیڑا خامد بستر چھوڑ کے مصلے تے آ کے رب رب پیا کردا ہے، جیڑی عورت بستر چھڈ کے مصلے تے آ کے رب رب بھی کردی ہے، اللہ میں تیرے نبی دعا کرنا ایسے خامد تے بھی اپنی رحمت کر دے تے ایسی بیوی تے بھی اپنی رحمت نازل کر دے۔ سبحان اللہ۔ اونا خامد لئی، اس خامد لئی، اس بیوی لئی اگر چاہتے ہو تواڈے گھراں دے وچ رب دی رحمت دے فرشتے برکتاں لے کے اترن، اللہ تواڈے گھراں نوں بیماریاں تو پاک کر دے، اللہ تواڈے گھراں دی غربت اٹھا لے، اللہ تواڈے گھراں اندر برکتاں دیاں بارشاں نازل کرے، رب رزق دیاں گنڈاں کھولے، اللہ گھراں اندر سکون عطا کرے، گھراں اندر برکت عطا کرے، گھراں وچ خوشیاں عطا کرے۔ ماں باپ اگر چاہتے نے ساڈیاں بیٹیاں ساڈیاں تابعدار رہن، ساڈے بچے ساڈے تابعدار رہن، اگر چاہتے ہو تواڈے گھراں وچ رب دی رحمت اترے، رب دی برکت اترے، اللہ دی خیر اترے، اللہ گھراں نوں دکھاں تو پاک کر دے، اللہ گھراں نوں تنگیاں تو پاک کر دے، اللہ گھراں نوں بیماریاں تو پاک کر دے، او دا بہترین راہ دے جے، پاویں ہفتے وچ ایک واری، پاویں 10 دناں وچ ایک واری، پاویں 8 دناں وچ ایک واری، پاویں مہینے بعد 2-4 واری، رات نو اللہ دیا بندیا آپ بھی مصلے تے آیا کر، اپنی بیوی بھی بتار کریا کر، جدوں دوویں جی رات نو اٹھ کے مصلے تے اللہ دی عبادت کرن گے، اللہ پاک انہاں گھراں چوں بیماریاں ختم کر کے خوشیاں نہ مالا مال فرما دے گا۔ غربتوں کی بات کرنے والوں، بیماریاں دی بات کرنے والوں، قرضیاں دی بات کرنے والوں، جادو دی بات کرنے والوں، دنیا کائنات دیاں ساریاں بیماریاں پریشانیاں دا علاج اللہ نے رات دے نفل اندر رکھی ہے۔ حضرات دی وقار نبی پاک نے فرمایا اللہ میں تیرے نبی دعا کرنا ایسے خامد ایسے اپنی بیوی تے رحمت کر دے۔ ایتھے نبی پاک دی رحم دی دعا دا مطلب کی ہے؟ مرالی والے میرے بزرگوں بیٹیوں ماں پہلو غور کر رہا ہے، نبی پاک نے فرمایا اللہ ایسے خامد تے رحم کر دے، ایسی بیوی تے رحم کر دے جڑا رات نو مصلے تے آ کے رب رب کر دے نے۔ ایتھے نبی پاک دی رحم دی دعا دا مطلب کی ہے؟ نبی پاک نے فرمایا اللہ میاں بیوی مصلے تے آ کے رب رب کرن دے نے، اللہ میں تیرے نبی دعا کرنا اگر انہاں دے کول اولاد نہیں دینا نو اولاد عطا فرما دے۔ اللہ اگر یہ بیمار نے تو میں تیرے نبی دعا کرنا اللہ انہاں نوں شفا عطا کر دے، اگر اللہ اے دھیاں والوں دکھی نے تو میں تیرا نبی دعا کرنا اللہ انہاں نوں دھیاں والوں خوشیاں عطا کر دے۔ اللہ اے دوویں جی اگر کسے مسئلے اندر پریشان نے، میاں بیوی پریشان نے، میں تیرے نبی دعا کرنا اللہ انہاں پریشانیاں دور کر دے، اللہ انہاں دیاں تنگیاں دور کر دے، اللہ انہاں دیاں پریشانیاں دور کر دے۔ اینا دکھاں پریشانیاں نوں لے کے رشتے دار آگے نہ رویا کر، او تینوں دھکے مارن گے، او تینوں تانے دین گے۔ رات نو مصلا پایا کر، اپنے رب نال کال ملا لیا کر تے رب نو کیا کر وضو کر کے آ جا جلد مصلے تے، وضو کر کے آ جا جلد مصلے تے، کر بھروسہ اکو رب اکلے تے، ہو جا پابند نماز تو نفلی فرضیدہ، ہو جا پابند نماز تو نفلی فرضیدہ، اٹھ کے کر لے کم تو رب دی مرضیدہ۔ جو کوئی بندہ، جو کوئی حدیث دا میں ترجمہ کر رہا، جو کوئی بندہ، جو کوئی بندی، جو کوئی بندہ رب گیان کھلوندا ہے، سر سجدے وچ رکھ کے تے رب کے روندا ہے۔ جو کوئی بندہ رب اگے آن کھلوندا ہے، سر سجدے وچ رکھ کے تے رب اگے روندا ہے۔ قدر کردا رب بھی اس دی
اس عرضی دا قدر کردا رب بھی اس دی اس عرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی اپنی مرضی نہیں بولو بولو تے صحیح اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اس رب دے نال پیار سچا جو باندے نے کبھی بھی نہیں او سو کے رات لگاوندے نے کردے نہیں او بہانہ سردی گرمی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا اچھا دھیان کریو قرآن دی آدھا ترجمہ کرا خلاصہ کرا اللہ نے آکھیا سونیا تا رات نو پچھلے پیر میری عبادت کرے گا میں تینوں دنیا کائنات دا سب تو اچا آسمانہ دا سب تو اچا مقام مقام محمود عطا کراں گا اللہ نے نبی پاک نے کہا سونیا رات نو سجدے کرے گا تے تینوں میں سب تو اچا مقام مقام محمود عطا کراں گا تے نبی پاک نے فرمایا او میرے امتیو بندیو تے بندیو اگر تسی رات دے پچھلے پیر اللہ اللہ کرو گے تے اللہ پاک دنیا آخرت دیاں ساریاں عزتاں تے ہر خزانہ تے ہر نعمت اللہ تعالی عطا فرما دے گا سبحان اللہ حضرات دی وقار کل مک گئی ہے تیار میرے ال کرے آجے اگر تسی چاہتے ہو تو نبی پاک دی دعا لب جائے امام الانبیاء دی دعا لب جائے پیر طریقت دی دعا لب جائے مدینے والے امام دی دعا لب جائے پوری کائنات دے پیغمبر دی دعا لب جائے نبی پاک دی دعا لین دا پہلا طریقہ ہے اگر تو سچا نبی پاک نال پیار کرنا ہے واقعی تو نبی پاک نال محبت کرنا ہے واقعی تو نبی پاک نال عقیدت کرنا ہے تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عصر تو پہلے 4 رکعتاں پڑھیا کر پھر نبی پاک نے فرمایا رات دے پچھلے پہر آپ بھی مصلی دے آیا کر دے اپنی گھر والی نوں مصلی تے لے کے آیا کر اللہ تینوں نبی پاک دی دعا دا حقدار بنا دے گا آؤ میں 5-7 منٹ اندر گل مکاواں 2 گلاں بیان کر کے میں اجازت چاہنا لیکن سینے ٹھنڈ پا دیو درود پڑھ کے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے دھیان میرے حال کرے آجے بزرگو نبی پاک علیہ السلام ایک دن انج کر کے بیٹھے نے سامنے نبی پاک علیہ السلام دے صحابہ بیٹھے نے روایت مشکات المصابی اندر حدیث اللہ صحیح اندر حوالے دا میں ذمہ دار نبی پاک علیہ السلام انج کر کے صحابہ دے سامنے بیٹھے نے اوے بیٹا پہ شرارت نہیں کرنی نبی پاک علیہ السلام صحابہ دے سامنے بیٹھے نے انج کر کے نبی پاک علیہ السلام اچانک ہی خاموش ہو گئے اے حدیث سٹنا پایا جے مرالی والے دے باسیو ساری زندگی ہے حدیث نبی پاک دی یاد رکھے آجے نبی پاک علیہ السلام صحابہ دے سامنے بیٹھے نے اچانک گلاں کردیاں صحابہ نال باتاں کردیاں نبی پاک علیہ السلام چپ کر گئے آپ نے اپنی زبان مبارک نو باہر کڈ لیا تے نبی پاک نے اپنے انگلیاں دے نال اپنی زبان پھڑ لئی ہے پھڑ کے نبی پاک نے اپنی زبان نو کھچنا شروع کر دیتا ہے نبی پاک نے 3 باری آکھیا میرے صحابہ اتخوف علیکم میرے صحابہ مینوں اللہ دے کولوں ڈر اس گل دا انہاں زباناں دے استعمال دی وجہ تو کتے تواڈے تے اللہ دی پکڑ نہ آ جائے انہاں زباناں دے غلط استعمال دی وجہ تو کتے اللہ دا تواڈے تے غضب نہ آ جائے انہاں زباناں دے غلط استعمال دی وجہ تو کتے تواڈے تے اللہ دی سختی نہ آ جائے اے میرے صحابہ زبان دا خیال کرے آجے اے زبان نو دھیان نہ استعمال کرے آجے پہلے سوچے آجے تے پھر بولے آجے پہلے تولے آجے تے پھر بولے آجے میرے صحابہ زبانہ دا خیال کرے آجے پھر نبی پاک نے 3 باری فرمایا رحم اللہ رجلن قال خیرا رحم اللہ رجلن قال خیرا رحم اللہ
رجلا قال خیرا. نبی پاک نے فرمایا میرے صحابہ مینوں ڈر ہے کہ انہاں زباناں دے غلط استعمال دے تو تواڈے تے اللہ دی پکڑ نہ آ جائے. بھاویں تسی تہجد گزار ہو, بھاویں تسی قرآن پڑھن والے ہو, بھاویں تسی میری زیارت کرن والے ہو, بھاویں تسی مدینے رہن والے ہو, پر مینوں ڈر ہے کہ زباناں دے غلط استعمال دے تو تواڈے تے اللہ دی پکڑ نہ آ جائے. اے اللہ میں تیرا نبی دعا کرنا جیڑا بندہ زبان تو گل کردا ہے سونی گل کردا ہے, زبان تو گل کردا ہے بڑی نرم گل کردا ہے, زبان تو بولدا تے بڑے پیارے اخلاق نہ بولدا ہے, بڑی پیارے انداز نہ بولدا ہے. نبی پاک نے فرمایا جیڑا نرم زبان والا ہے, سونے اخلاق والا ہے, نرم زبان والا ہے, میں تیرا نبی دعا کرنا ایڈی سونی زبان والے بندے تے آسمان تو اپنی رحمتاں نازل کر دے. کہے دی غیبت نہیں کردا, کہے دی چگلی نہیں کردا, زبان تو ٹھٹھن والے گندے مذاق نہیں کردا, زبان تو فحش گفتگو نہیں کردا, زبان تو کہے دی تھی دے تہمت نہیں لاندا, زبان تو گالی گلوچ نہیں کردا, زبان تو گالیاں نکالن والے, زبان تو تہمتاں لگان والے, زبان تو جھوٹ بولن والے, زبان تو بدتمیزی کرن والے, غریب دا مذاق اڑان والے, بیمار دا مذاق اڑان والے, بڈھے دا مذاق اڑان والے, اے زبان جنی لچر زبان ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا لچر زبان والا ہے, فحش مذاق کرنے والا ہے, ٹھٹھنے والے زبان دا گندے مذاق کردا ہے, نبی پاک نے فرمایا بڑا بڑا پاویں تہجد گزار نیک کیوں نہ ہوئے اودے تے اللہ دی پکڑ آئے گی, اللہ دا غضب آئے گا. جڑا سونی زبان والا اودے تے اللہ اپنی رحمت نازل فرما دے گا. سبحان اللہ. حضرات دی وقار دعا میں کرنا, آمین تسی کہہ دیو. اللہ جڑیاں ساڈی زبان دے معاملے کوئی کمیاں کمزوریاں نے اللہ اپنی رحمت دے نال دور فرما دے. آمین. حضرات دی وقار تین عمل میں تواڈے سامنے بیان کر چکیا, یاد کرا کے جانے نے. پہلا عمل جے نبی دی دعا چاہیے ہے, اثر دی نماز تو پہلے کنیاں رکھدا, ہر نہیں بولے کنیاں رکھدا, جے چاہیے نبی پاک دی دعا لب جائے. مرالی والے وچ بیٹھے ہاں, گھر بیٹھے ہاں, نبی پاک دی دعا لب جائے تے پھر رات نو کدی کدی آپ بھی اٹھیا کر, اپنی گھر والی نو اٹھایا کر, رات نو اللہ دی عبادت کریا کر. کی کرنا ہے رات نو اللہ دی عبادت, رات نو اللہ دی عبادت کرنی ہے. چوتھے نمبر تے اپنی زبان دا غلط استعمال نہیں کرنا, اپنی زبان دیاں بریکاں ٹائٹ کر لو, اپنی زبان دا پیارا استعمال کر لو. چوتھے نمبر تے درود پڑھ کے سینے ٹھنڈ پا دیو. جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, دھیان کرو اتنے پتہ لگنا عاشق رسول دا, محبت رسول دا. ہر بندہ نبی دے عشق دا دعوے دار ہے, نبی پاک دی محبت دا دعوے دار ہے, لیکن اتنے پتہ لگنا کہ اسی نبی پاک دا کنا پیار کرنے ہیں, کنی ساڈے دل چ نبی پاک دی حب ہے. آپ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ, نبی پاک فرماندے نے جیڑا بندہ میری حدیث سندا ہے, میری حدیث سن کے حافظھا ووا ثم ادھا کما سمعا, جمعے وچ میری حدیث سندا ہے, درس وچ میری حدیث سندا ہے, کیس لا کے میری حدیث سندا ہے, یوٹیوب تے میری حدیث سندا ہے, فیس بک تے جدوں بھی فرمایا میری حدیث سندا ہے. سنن والا حدیث سندا ہے, دھیان کرو, سنن والا حدیث سندا ہے, سن کے انہوں یاد کر لیندا ہے, یاد کر کے بیوی نو نہیں پتا, بیوی نو نبی دی حدیث سنا دیندا ہے, باپ نو نبی دی حدیث سنا دیندا ہے, بھرا نو نبی پاک دی حدیث سنا دیندا ہے, یار نو نبی پاک دی حدیث سنا دیندا ہے. نبی پاک فرماندے نے جیڑا میری حدیث پہلے سندا ہے, سن کے یاد کر لیندا ہے, یاد کر کے بیوی نو بیوی نو دس دیندا ہے, اس تو بعد اپنی بھੈਣਾਂ نو حدیث سنا دیندا ہے, اپنے رشتہ داراں نو حدیث سنا دیندا ہے, اپنے دوستاں نو حدیث سنا دیندا ہے. نبی پاک فرماندے نے اینا میری حدیث نال پیار کرن والا ہے, اللہ جیڑا میری حدیث سندا ہے پھر یاد کردا ہے, لوگاں تک پہنچا دیندا ہے. اللہ میں تیرے نبی دعا کرنا جن نے میری حدیث نال اینا پیار کیتا ہے, اللہ دے تے آسمان تو اپنی رحمتاں نازل کر دے. سبحان اللہ. نبی یار اج تک ویکھو نا میری 33 سال عمر ہو گئی ہے, دھیان کرو, جیڑا پروگرام درس سن کے نا بندے دے اندروں بندے اندر تبدیلی دا شوق پیدا نہ ہوئے, میں انہوں جمعہ نہیں سمجھدا, میں انہوں درس نہیں سمجھدا, انہوں کانفرنس نہیں سمجھدا. حضرات دی وقار دھیان کرو, 33 سال میری عمر ہو گئی ہے, 33 سالاں وچ میں کنے جلسے سنے نے, میں کنے جمعے پڑھے نے. جے میرا یار ہجے بھی بے نماز ہے تے میرے جمعہ دا میرے تے کی اثر, میری بیوی ہجے بھی بے نماز ہے, میرے جمعہ دا کی میرے تے اثر ہے.
میری بہن بے نماز، میری بیوی بے نماز، میرا باپ بے نماز، میری ماں بے نماز. اج تک اساں کنے جمعے، کئی ایسے بیٹھے نے جنہوں نے 50 سال ہو گئے نے جمعے پڑھتے ہیں، درس سنتے ہیں، تقریراں سنتے ہیں. بڑے بڑے لوگ تواڈے تے بیٹھے جنہوں نے بڑے بڑے علماء نوں سنے ہیں. جی اج بھی سارے گھر اندر ٹی وی چلتا ہے، اج بھی سارے گھر اندر ڈش چلتی ہے، اج بھی سارے گھر گانے چلتے ہیں، اج بھی سارے بچے بے نماز نے، اج بھی ساری بیوی بے دین ہے، بے پردہ منہ چو کے بازار جاتی ہے، دھیاں اج بھی بے پردہ نے. دسو اج تک 33 سال جمعے پڑھتے ہو گئے، 50 سال تقریراں سنتے ہو گئے، جلسے سنتے 60 سال ہو گئے. نبی پاک دیاں حدیثاں نے، نبی پاک نے مینوں تانوں کی بدلیا؟ اپنے اندر تبدیلی کا شوق پیدا کرو. کانفرنس کرنا کوئی کمال نہیں، جلسہ کرنا کوئی کمال نہیں. نبی پاک دی حدیثاں سنو، انہاں نو یاد کرو، دھیاں نو نبی پاک دی حدیث واسطے وقف کرو، انہاں بچیاں نو قرآن تے وقف کرو، حدیثاں تے وقف کرو. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث تے مر مٹنے والے بن جاؤ. جتھے نبی پاک دے حکم دی مخالفت ہوئے، جس برادری اندر نبی دی حدیث دی مخالفت ہوئے، جس محلے اندر، جس چوک اندر، جس پنڈ اندر نبی دی حدیث دی مخالفت ہوئے، اتوں اٹھ دیا کر، برات کا اظہار کر دیا کر. نبی دی حدیث نال پیار کیوں نہیں کرنا؟ کیونکہ رب دا قرآن کہہ رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. کیونکہ ساڈے نبی پاک جیڑی گل ہے نا اللہ دی بات ہے، تے ساڈے نبی پاک اپنی مرضی نہ بول دے. پھر میں کیوں نہ کہا ان گنت پیغمبراں وچوں رب وکری شان عطائی. مک گئی یہ گل. ان گنت پیغمبراں وچوں رب وکری شان عطائی. ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی. سبحان اللہ. ساڈا پیر جدوں وی بولے، ساڈا پیر جدوں وی بولے، او توحید دے موتی رولے. سونا ادوں سی گل کردا جدوں ہوندا سی حکم الہی. ان گنت پیغمبراں وچوں رب وکری شان عطائی. ہر لفظ شریعت بنیا جد سونے نے زبان ہلائی. چاہیے نا نبی پاک دی دعا. یار کیڈی عزت والی گل ہے یار. جس پت نو ماں دی دعا ملے لوگیاں نے پتر بڑا خوش نصیب ہے. اینو باپ دی دعا لگی ہے، اینو ماں دی دعا لگ گئی ہے، اینو استاد دی دعا لگ گئی ہے. نبی پاک نو وڈا کائنات تے کسے ماں نے استاد نہیں جمیا. نبی پاک نو وڈا کائنات تے کسے ماں نے باپ نہیں جمیا. نبی پاک نو وڈا کائنات تے کسے ماں نے مرشد نہیں جمیا، راہبر و رہنما نہیں جمیا. جنوں اس نبی دی دعا لگ گئی ہے او دنیا تے بھی کامیاب ہو گیا، قیامت میں بھی کامیاب ہو گیا، بدر اندر جنت الفردوس دا حقدار بن گیا. لو جی عمل یاد کر لئیے. سب تو پہلے جو نبی دی دعا چاہیے زندگی دے آخری سال تک تینوں میرا جمعہ میرا درس نہیں بھولنا چاہیے، میرا خطاب نہیں بھولنا چاہیے. یوٹیوب تے آ جائے گی، بار بار سنو. بچیاں نو بیان سناؤ، بیویاں نو بار بیان سناؤ، گھر اندر انقلاب آ جائے گا. جے نبی دی دعا چاہیے اثر تو پہلے کنیاں رکھتا پڑھنیاں نے. رات دے پچھلے پیر اللہ دی عبادت کرنی ہے، رات دے پچھلے پیر اللہ دی عبادت کرنی ہے. زبان گالا نہیں کرنی، مذاق نہیں کرنا، گندا مندا زبان دا استعمال نہیں کرنا. اللہ زبان دی پاکیزگی نصیب فرمائے. اور چوتھے نمبر تے حدیث سن کے یاد کر کے لوگوں کو سنانی ہے. تے پنجویں نمبر تے اج نبی پاک علیہ السلام آخری گل ختم کریے 2 منٹ دے اندر. نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے. آپ علیہ السلام نے فرمایا رحم اللہ المحلقین. اللہ میں تیرا نبی دعا کرنا کدے لئی؟ ہائے نبی پاک دعا کرن یار کدے لئی؟ ہاں کدے نصیب جاگ پہ، مقدر جاگ پہ. نبی پاک فرماندے نے اللہ میں تیرا نبی دعا کرنا جیڑا میرا امتی حج کرنے واسطے جائے یا عمرہ کرنے واسطے جائے اللہ تہاڈے نصیب اندر فرمائے. آمین. اللہ پاک جڑے تھے بیٹھے نے جنہاں نے اجے تک نہیں ویکھیا بار بار بیت اللہ دے حج نصیب فرما. آمین.
اللہ پاک بار بار بیت اللہ دے عمرے نصیب فرما. نبی پاک نے فرمایا جیڑا بندہ کعبۃ اللہ دا طواف کرے, بیت اللہ دا حج کرن نہیں جائے, عمرہ کرن نہیں جائے, جیڑا بندہ اوتھے جا کے گنجا ہو کے ٹنڈ کروا دے, اپنے سر دے وال اتار کے اللہ دی بارگاہ اندر پیش ہوئے, نبی پاک نے فرمایا اللہ میں تیرے نبی دعا کرنا ایسے گنجے دے آسمان تو اپنی رحمتاں نازل کر دے. ہاں جی, اس بندے دے آسمان تو اپنی رحمتاں نازل کر دے. لو جی 5 عمل میں تواڈے سامنے بیان کیتے نے, دعا میں کرنا, آمین تسی کہہ دیو. اللہ پاک سانوں یہ 5 عمل کرن دی توفیق عطا فرمائے. یہ 5 عمل کر کے اللہ تعالی نبی دی دعا دا حقدار بنن دی توفیق عطا فرمائے. آمین. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.